السلام علیکم، میں استاد رضا ربانی. نیکی نام صفائیاں دا بدی میل دلان دی جان سائیں، نیکی کھا جاندی اے بدیاں نوں، بدی نیکی دا کرے نقصان سائیں. علم جان پہچان عرفان ہوندا، عشق دوواں دا دین ایمان سائیں. منزل عشق دی ہوندی اے فقر اصغر، جتھے ہوندی اے بند زبان سائیں. جتھے ہوندی اے بند زبان سائیں. وضو عشق نماز ہوندا، خواہش دوز کو جنتوں پاک ہو کے، حق سچ دے وچ مقام کر کے، حق ہر غیر محبتوں پاک ہو کے، طلب دنیا تے عقبہ دی چھڑ کے، تے ہر پن تے پاپیوں پاک ہو کے، اصغر فقر مقام وچ لون دے رے، عاشق اپنے آپ تو پاک ہو کے. اے جڑا میں کلام پڑھیا اے سید اصغر علی شاہ اصغر دا، میں استاد رضا ربانی. بہت ہی اچھا کلام آ، بڑے پائے دے بزرگ آ. انہوں نے کوزے چ دریا بند کر دیتا. بہت پائے کے بزرگ ہیں یہ سید اصغر علی شاہ اصغر.